ایک نبینا صحابی حاضر ہویا، عرض کر دے یا رسول اللہ اکھاں دا نور کوئی نہیں، تواڈی بارگاہ وچوں نور لین واسطے حاضر ہویا۔ نور والی سرکار دے قدماں وچ بیٹھ کے نور منگ دے، سرکار میری اکھاں دا نور کوئی نہیں، نبینا پال نے ساری کائنات ویکھدی میں ویکھ نہیں سکدا، اے مدینے دے تاجدار کرم فرماؤ، مینوں دربار خداوندی وچوں اکھاں لے کے عنایت فرماؤ، میرا ایمان نہیں یارو میرے لجپال نبی اگر اشارہ کر دے اکھاں دا نور سلامت ہو جاندا کہ حضرت عیسیٰ علیہ السلام دی انگلی پھر جائے تو نور سلامت ہو سکتا ہے۔ مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم دی عظمت اللہ نے کتنی بابرکت رکھی ہے، کتنی عظمت کتنی شانہ ہماری حضور نے بڑھایا ہے۔ یہ تو بڑی مشہور روایت ہے نا، یہودی نے جڑا سرکار دو عالم علیہ السلام نے مبارک پیراں دی قدمین طیبین نارین پاک دی مٹی دی بیٹی نے نبی نے باپ دی اکھاں چ پائی تو اس نبی نے دی اکھاں چ نور آ گیا۔ یہ آخری بات ہے کہ 7 مرتبہ چھری نہ باہر کڈیا تے 7ویں باری آواز آئی، ہن اے تے 7 مرتبہ نے لکھ وار کوشش کر جنہ اکھاں چ میرے مصطفیٰ دے قدماں دی مٹی آئی ہے، قیامت آ جائے گی اکھاں دا نور ضائع نہیں ہوئے گی۔ سرکار دو عالم علیہ السلام انگلی مبارک پھیر کے اشارہ کر کے لعاب دہن مبارک لگا کے اکھاں دا نور سلامت فرما سکتے ہیں، لیکن حضور نے یہ نہیں فرمایا۔ سرکار نے انہیں دعا سکھائی، وجہ کسی میرا اپنا ایمان ہے کہ قیامت تک دے غلاموں نے سرکار نے سبق دینا سی کہ چلو تو میری بارگاہ چاہے تین تو میں کھڑے سکنا، لیکن میدان حشر باقی بات جدوں میں ظاہری پردہ کر جانا، اگر بعد کسی نے دعا منگنی ہوئے تو دعا دا طریقہ کی ہوئے گا، کسی نے اور اللہ دی بارگاہ سوال کرنا ہوئے تو سوال دا طریقہ کی ہوئے گا۔ حضور اپنے اس نبینا صحابی نے خود طریقہ بیان فرما رہے، اونچی بولو سبحان اللہ۔ آئیے سرکار دو عالم علیہ السلام نے فرمایا دو جا کے وضو کر کے آؤ۔ نبینا صحابی اٹھے وضو کر کے آئے، جی سونا فرمایا ہن 2 رکعت نماز نفل ادا کر۔ 2 رکعت نماز نفل ادا جدوں کر لئی، ہن سرکار مدینہ علیہ السلام فرماندے نے اللہ دی بارگاہ دے اندر دعا منگ، اللہم انا نسألک بمحمد نبی الرحمت و یا محمد قد توجہت بک الی ربی۔ آؤ کائنات نہ لاڑا اپنے اس نبینا صحابی نو دعا دا طریقہ پہ سمجھا دینے، جے رب ذوالجلال دی بارگاہ وچوں اکھاں لینیاں نے، آ میرے نام دا وسیلہ اللہ دی بارگاہ دے اندر پیش کر، بے نیاز مولا میں تیری بارگاہ دے اندر نبی رحمت دا دامن پکڑ کے حاضر ہویا، نبی کریم علیہ السلام دا وسیلہ پیش کر کے عرض کرنا، یا اللہ میری اکھاں دا نور سلامت فرما دے۔ اگے یا محمد ہو، پھر حضور ڈرے یا محمد قد توجہت بک الی ربی، سونے اور تھانو وسیلہ پکڑ کے حضور اللہ دی بارگاہ عرض کرنا، اللہ کریم میری اکھاں دا نور سلامت فرمائے۔ اے حضور نے خود دعا عنایت فرمائی کہ لفظ محمد تیری دعا دے اندر آ جائے گا، اللہ خالق کائنات تیری اکھاں دا نور سلامت فرما دے گا۔ اس نام مبارک دے اندر کتنی برکتاں تے اتنی عظمتاں رکھیاں نے۔